للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وصحبہ وازواجہ واہل بیتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لیلۃ القدر خیر من الف شہر آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما برکت واسم محبت نا دروش پڑھ والصلاة والسلام علیکہ سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ سیدی یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ خاتم النبیین اس عرب کے والے کا چہرہ ہی نورانی ہے اس عرب کے والے اس عرب کے والی کا چہرہ ہی نورانی ہے ایک میں ہی نہیں ان پر ساری دنیا دیوانی ہے ایک میں ہی نہیں بھی رمضان شریف ہے بیٹا بھی روزہ نہیں لگ گیا ایٹا گرم نہیں ہے ٹھنڈا ہے رمضان شریف میل کے محبت نہ پڑھ لو ایک میں ہی نہیں ان پر ساری دنیا دیوانی ہے ایک میں ہی نہیں ان پر اے باد شبا لے آ کچھ کھا کے مدینے سے سرمے کی طرح ہم نے آنکھوں میں لگانی ہے سرمے کی طرح ہم لگانی ہے ایک میں ہی نہیں ان پر ساری دنیا دیوانی ہے ایک میں ہی نہیں ان پر اس نعت کو پڑھا میں نے اس نعت کو اے ناصر دل سے ہے پڑھا میں نے
خود جا کے سنانی ہے جو روزہ اقدس پر خود جا کے سنانی ہے ایک میں ہی نہیں ان پر ساری دنیا دیوانی ہے ایک میں ہی نہیں ان پر۔ حمد و صلوات کے بعد میرے دوستو عزیز و بزرگو تھوڑے سامنے قرآن مجید فرقان حمید دی سورت قدر اس دی ایک آیت مبارکہ تلاوت کی تھی۔ دعا ہے کہ اللہ رب العالمین سانو سب نو قرآن پاک پڑھن تے عمل کران دی توفیق عطا فرماوے۔ جس طرح تھوڑے علم وچ ہے کہ میرے محترم جناب بھائی حاجی احمد صاحب انہوں نے اپنے گھر دے اندر سرکار دے ذکر دی محفل سجائیے، تساں اور میں سارے حاضر ہیں۔ میں دعا کرنا اللہ رب العالمین انہاں دا ذکر کرنا خرچ کرنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے، تھوڑا اور میرا سب دا آنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ یقیناً ایک گھڑیاں خوش نصیبی والی گھڑیاں نے کہ رمضان شریف الوداع ہو رہے آخری عشرہ اللہ رب العالمین نے اس مہینے نو 3 حصیاں وچ تقسیم فرمایا بھی ایک پہلا عشرہ جڑا رحمت دا ہے، دوسرا مغفرت دا اور تیسرا جہنم تو آزادی دا عشرہ، اور تیسرا عشرہ چل رہے صدامہ بلند ہو رہی ہیں کوئی رحمت منگن والا ہے وہ جھولیاں بھرے، کوئی بخشش منگن والا ہے وہ جھولیاں بھرے، کوئی آزادی جہنم تو آزادی منگن والا ہے وہ رب کولو منگے، اور یہ برکتاں تے رحمتاں شانہ والا مہینہ ساڑے کولو ودا ہو رہے ہے۔ تے میں دعا کرنا کہ اللہ رب العالمین سانو بھی صحیح معنی وچ اس مہینے دیاں رحمتاں حاصل کرن دی توفیق عطا فرماوے۔ اور اس مہینے دے اندر ایک ایسی رات بھی ہے کہ جس رات دی بڑی فضیلت ہے، بڑی شان ہے، وہ رات ہے کہ جیڑی 1000 مہینے تو افضل ہے۔ ایک رات ہے تے 1000 مہینے تو افضل ہے۔ رب دی بارگاہ چرز کی تھی یا اللہ اس رات ایسا کی معاملہ ہے، اتنی شان والی مرتبے والی مقام والی۔ اللہ رب العالمین نے خود قرآن پاک کے اندر ارشاد فرمایا لیلۃ القدر خیر من الف شہر، یہ رات جیڑی ہے لیلۃ القدر والی یہ 1000 مہینے تو اعلیٰ ہے۔ یا اللہ کیوں اعلیٰ ہے؟ اللہ رب العالمین نے فرمایا کہ اس مہینے دے اندر آسمان دنیا تے اللہ رب العالمین نے قرآن پاک دا نزول فرمایا، اور آسمان دنیا تے اللہ رب العالمین اپنی شان دے مطابق جلوہ فرماندے ہیں۔ پتہ چلیا کہ جس رات دے اندر قرآن پاک دا نزول ہویا وہ رات 1000 مہینے تو افضل ہے، تے 10 جس رات چے صاحب قرآن آیا ہوئے گا، جس رات چے صاحب قرآن آیا، لوگ اعتراض کرتے ہیں لیکن سمجھتے نہیں گل نو۔ جدو یہ رات آندی ہے نا بڑے وڈے وڈے اشتہار چھپتے ہیں، جشن قرآن نزول قرآن بڑے جوش و خروش نال یہ رات مناتے ہیں۔ کیوں؟ یہ وہ رات ہے کہ جس رات کے اندر قرآن پاک نازل ہویا اترا، اس کی بڑی شان ہے، بڑی فضیلت ہے۔ ہاں ایسا بھی مننے بھی جتھے قرآن پاک پڑھا جائے اتنے برکتاں تے رحمتاں نے، اتنے برکتاں تے رحمتاں نے، لیکن ایک فرق بھی دسدا جاواں بھی ایسا سمجھے بھی قرآن پاک جیڑا ہے نا صرف اتنے برکت دی لوڑ ہے بھی جتھے بندہ مر جاوے۔ ایسا کی سمجھنے بھی ہن اتنے قرآن پاک دی لوڑ ہے بھی جتھے بندہ مر جاوے اتنے پڑھنا چاہیے، اگے پیچھے لوڑ نہیں ہے۔ ہاں اگے پیچھے بھی لوڑ ہے تو مڑ اگے پیچھے بھی پڑھنا چاہیے نا مڑ۔ ایک قرآن پاک ساڑھے واسطے ہدایت ہے، رحمت ہے، شفا ہے، تو مڑ سانو چاہیے نا ویسا سمجھ لے بھی صرف ان قرآن قسمہ چاوانا سے رہ گئے،
یہ واسطے جیتے کو رولا پیا گلا وے نہ تے گل نہیں بڑھدی نہ پئی وہاں دے مڑ قسماں چ چاہوں قرآن دی قسم لے لو قرآن دا میلہ کیا رب نے اس واسطے قرآن گلیا بھی قسماں بس چاہویں ہیں تے جیتے مر جاوے بس اوتھے پڑھے ہے زندیاں نوں لوڑ کوئی نہیں ہے نہیں قرآن ساڈے واسطے ہدایت ہے تے سارا نوں مڑ چاہیدا ہے بھی مڑ غمی وچ یاد رکھنے تے خوشی وچ بھی یاد رکھا کرو جویں چاہتے نے بھی جدوں بندہ مر جاوے تاں درویشاں نوں سدو قرآن پاک پڑھاؤ کدے مڑے بھی سوچیا نے بھی آج شادی ہے تے آج بھی درویشاں نوں سدو قرآن پڑھائیے آج بھی قرآن پڑھائیے کیوں وہ تے فائدہ دیندا ہے تے مڑ خوشی تے بھی فائدہ دیندا ہے وہ معزز دے زمانے میں مسلمان ہو کر وہ معزز دے زمانے میں مسلمان ہو کر ہم خار ہوئے کے قرآن ہو کر پتہ چلیا جویں پریشانی وچ دکھ دے عالم وچ قرآن پاک پڑھیے تے برکتاں نے رحمتاں نے رب کے شفا عطا کر دے رب برکت دیندا ہے رحمت دیندا ہے ایویں خوشی دے موقع دے قرآن پاک دی تلاوت کریے تے رب اوتھے بھی رحمتاں عطا کردا ہے رب اوتھے بھی رحمتاں عطا کردا ہے بڑے جوش دے نال جشن قرآن دیا محفلہ منائیاں جاندیاں نے جشن قرآن دی محفل ہے لیکن وہ آگدے نے بھی جیتے قرآن پاک پڑھیا جاوے برکت ہے رحمت ہے ہاں اساں بھی مننے جیتے قرآن پاک دی تلاوت ہوئے اوتھے برکت رحمت شفا آ جاندیے لیکن اے بھی مننا پوے گا کہ جیتے صاحب قرآن دا ذکر کیتا جاوے جس تے قرآن پاک نازل ہویا اگر اس محبوب دا ذکر کیتا جاوے تو اوتھے بھی برکتاں تے رحمت شفا آ جاندیے نے اوتھے بھی رحمت آ جاندی ہے نہیں جیتے قرآن پاک دا جدو نزول ہویا او رات جوش و خروش نال منائی جاوے نزول قرآن پاک جشن قرآن پاک تے جدو انجا کیے بھی جشن میلاد مصطفیٰ ہے جدو انجا کیے بھی جشن میلاد مصطفیٰ ہے تے کیا دینے نہیں شرک ہے اے شرک ہے نہیں شرک نہیں ہے تیرے دل وچ فرق ہے اے اگر قرآن پاک اترے تے جشن قرآن ہے تے جدو صحب قرآن آوے تے پھر ادو جشن میلاد مصطفیٰ ہے ادو اس واسطے جتھے قرآن پاک پڑھا جاوے اتھے برکتاں آندیاں نے تے اے تے اس کتاب دی شان ہے بھی جیڑی اس محبوب تے اتری تے جتھے محبوب دا ذکر کیتا جاوے جیڑا صاحب کتاب ہے جس تے کتاب اتری ہے جتھے اس محبوب دا ذکر کیتا جاوے تے اتھے بھی برکتاں تے رحمتاں آ جاندیاں نے رحمتاں برسان والا آ گیا رحمتاں برسان والا آ گیا مل کے محبت نہ پڑھ لو رحمتاں برسان والا سب تو اونچی شان والا آ گیا رحمتاں برسان والا آ گیا پتہ چلے آپ اس رات دی شان ہے بھی 1000 مہینے تو افضل ہے 84 سال پڑھتے ہیں کتنے 84 سال اگر تیری اتنی عمر بھی نہیں ہے لیکن اس رات کی عبادت کرے گا تے 84 سال دی عبادت تو اعلیٰ ہوئے گی تیری عبادت پتہ چلیا کہ اے شانہ نے تے سونے محبوب دے صدقے نے شانہ سونے محبوب دی غلامی دی وجہ نال ملیاں پہلی امتاں بھی کئی 100 سال عبادتاں کی دیاں لیکن او مرتبے اور مقام شانہ نہ ملیاں اللہ دے پیغمبر حضرت عیسیٰ روح اللہ آپ گزرے نا تو ایک سفید ٹیلے تے نظر پئی ایک ایسا بزرگ کہ جیڑا عبادت پہ کر دے چشمہ قریب ہے کول
ایک پھلاں دا درخت ہے، پھل کھاندا ہے، پانی پیندا ہے تے نال رب دی عبادت کردا ہے۔ جدوں یہ عمل ویکھیا نا تے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ ایسا نیک تے عبادت کرن والا، یا اللہ کدوں تو عبادت کر رہے؟ اللہ رب العالمین نے فرمایا میرے پیغمبر آئے 400 سال تو عبادت کر رہے۔ کتنے عرصے تو 400 سال تو تے یا اللہ پھر ایسا بھی کوئی بندہ ہوئے گا کہ جس کی عبادت اس تو اعلیٰ ہوئے گی۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرے پیغمبر ہے کی سوال کی دئی کہ ایسا کوئی ہوئے گا؟ فرمایا کہ جیڑی امت میں اپنے محبوب محمد مصطفیٰ نو عطا فرمائی ہے نا انہوں نے ایک رات دیتی ہے، جیڑا بندہ اس رات کی عبادت کرے گا نا اس دی 400 سال دی عبادت تو اعلیٰ ہوئے گی، اس دی 400 سال دی عبادت والا ہوئے گی۔ یہ وجہ ساڑھا کی کمال ہے نہیں پتہ چلے آپ نسبت ہوئی ہے سوڑے محبوب دے نال، اللہ رب العالمین نے ساڑھی شانی اعلیٰ کر چھڑی ہے۔ ایک میں ہی نہیں ان پر ساری دنیا دیوانی ہے، ایک میں ہی نہیں ساری دنیا دیوانی ہے، اس عرب کے والی کا چہرہ ہی نورانی ہے، ایک میں ہی نہیں پر۔ پتہ چلے آپ جدوں دی ساڑھی سونے محبوب دے نال نسبت ہوئی ہے نا ساڑھی شانہ ہی وکری ہو گئی ہے، ساڑیاں شانہ ہی اعلیٰ ہو گئی نے۔ نہیں اللہ رب العالمین نے فرمایا اے میرے پیغمبرہ میں محبوب نو جیڑی امت دیتی ہے نا او محبوب دے غلام ایک رات انہوں نے ایسی عطا کی دیئے جیڑا بندہ اس رات جی عبادت کرے گا نا اس دی 400 سال دی عبادت والا ہوئے گی۔ پتہ چلے آپ یہ دے ویچ ساڑھا کمال نہیں ہے، یہ سارا کمال ہے یہ سونے محبوب دا کمال ہے۔ اور کتاباں ہور بھی نے، تورات بھی ہے، انجیل بھی ہے، زبور بھی ہے، وہ بھی رب دے کلام نے، وہ بھی رب دے کلام نے، یہ بھی رب دا کلام ہے۔ یا اللہ گال سمجھ نہیں آئی بھی تیرا کلام ہی دوسرا تو اللہ ہو گئے، تیرا کلام ہی وہ بھی تیرا کلام ہی ہے، پیغمبر بھی تیرے ہی نے۔ تے گال سمجھ نہیں آئی بھی ایک کتاب جیڑی ہے اس دی شان وہ نہ تو اللہ ہے، اس کتاب دی شان بھی وہ دوسرے کتاباں تو اعلیٰ شان ہے۔ تے یا اللہ یہ شان کیویں ودی؟ تیرا کلام ہی تیرے تو ود گیا بول، دوسرا بھی تیرا کلام ہے، یہ بھی تیرا کلام ہے، پیغمبر بھی تیرے نے، وہ بھی تیرے پیغمبر نے، یہ بھی تیرا نبی ہے۔ رب فرمایا آپ اونا وال نہ ویکھو، اے کلام میرا ہی ہے، لیکن اے جڑی ہے کہ شان آلہ ہوئی ہے نا، اس کتاب دی شان آلہ ہو گئی، اس وجہ نال آلہ ہوئی ہے کہ اس کلام دی نسبت میرے محبوب دے نال ہو گئی ہے، وہ بھی میرے پیغمبر نے، لیکن اے جڑی کتاب ہے اے کلام ہے جڑا اترا ہے نا میرے محبوب محمد مصطفیٰ تے اترا ہے۔ پتہ چلے ہاں کہ جڑی کتاب جڑا کلام محبوب تے اترا وہ کتاب سارا تو آلہ ہو گئی ہے، وہ کتاب سب تو آلہ ہو گئی۔ اور وہ بھی کتاباں رب دیا نے، کلام رب دا ہے، لیکن فرق یہ ہے بھی وہ کتاباں رب دا حکم ہویا بھی آ کے لے جاؤ، اے میرے پیغمبر فلاں مقام تے آ کے مقدس وادی تے گئے اور کلام ملا، لیکن جدو محبوب دی واری آئی فرمایا اے جبریل وہ دوسرے پیغمبر آئے بھی جنہاں نو حکم ہویا بھی آ کے تے کلام لے گئے، اے محبوب دا مقام ہے تے اے تھے ان انج نہیں آگنا بھی محبوب آ جا، نہیں جیتے محبوب ہوئے کلام اتھے لے جائیں گے، جیتے محبوب ہوئے کلام اتھے پتا چلے آ بھی انہاں تے محبوب جو فرق ہے وہ بھی کتاباں رب دیا نے، ایک کتاب بھی رب دی ہے، اس دی شان آلہ ہو گئی کہ اس دی نسبت سونے محبوب دے نال ہو گئی ہے۔ خلق سے اولیاء اولیاء سے رسول، خلق سے اولیاء اولیاء سے رسول، اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی
سب سے آلہ چلے آپ بھی جیڑا کلام سونے دے اتر ہے وہ کلام سب تو آلہ ہو گئے اور جیڑی امت محبوب نو ملی وہ امت ہی ساری امتاں تو آلہ ہو گئی ہے اللہ رب العالمین نے فرمایا کنتم خیر امت اخرجت للناس اے امت ساریاں تو بہترین امت ہے تو یا اللہ بہترین امت کیوں ہے رب نے فرمایا کہ انہاں دی نسبت میرے محبوب دے نال ہے انہاں دی نسبت میرے محبوب دے نال ہے پتہ چلے بھی جیڑی شیں دی نسبت سونے دے نال ہو گئی جس شیں دی نسبت سونے دے نال ہو گئی او شیں ساریاں تو آلہ ہو گئی اے سانو جیڑی سرداری ملی ہے سونے محبوب دی غلامی دی وجہ نال ملی ہے اور کتاب بھی آلہ امت بھی ساری امتاں تو آلہ اور جیڑا رب نے سانو محبوب عطا کیتا وہ محبوب بھی سارے پیغمبران تا سردار ہے جس نے صدقے اللہ رب العالمین نے ساری کائنات بنائی ہے جس نے صدقے ساری کائنات بنائی اور پھر انہوں نے اے مہینہ شانہ والا مہینہ عطا فرمایا آج لوگ اعتراض کر دینے تساں آج حاجی صاحبان ماشاءاللہ حاجی احمد صاحب بھی عمرے تے گئے چند دن پہلے لیکن فرق ویکھے اتھے بھی جا کے کہ جالیاں دے قریب نہیں جامن دیندے جالیاں دے قریب نہیں جامن دیندے کیاں دے شرک شرک حاجی یا اللہ کہا چلو آج رو ہاتھ نہیں لاون دیندے کیوں کہ شرک ہے وہ ہے کہ ترکی جیڑا ہے نا حاجی وہ گزردہ پہ آتے ہاتھ لاون لگانا تو اس عربی وچ گل کیتی اس آکھا اے جالیاں اے لوہے دیاں اے تینوں کی فائدہ پہ دے دیاں وہ بھی عربی آ اس مڑ سوال کیتا اس آکھا جیڑا وہ پتھر کعبے چلایا نا وہ تھانوں کی فائدہ دیندا ہے وہ کی فائدہ دیندا ہے اگر وہ پتھر کعبے چ لگے تے فائدہ دے سکتا ہے نا تے اے جالیاں اے نہیں ویندے بھی لوہے دیاں جالیاں نہیں اساں اے ویکھنے ہیں بھی لگیاں کدے نال کھڑیاں نے اے لگیاں کتے کھڑیاں نے پتہ چلیا بھی نسبت ہے جڑا بڑا مقام ہے گتا ہے تو بڑا ساڑی فیکٹریاں چاہیے ساڑے ملک چاہیے لاہور بنیا باول نگر بنیا کسی شہر چ بنیا لیکن وہ لگ گیا قرآن پاک دے نال وہ لگ گیا قرآن دے نال لگ گیا تو ہن انہوں بھی اساں بغیر وضو دے ہاتھ نہیں لانے کیوں گتا تو ساڑے ملک چ بنا ہے ساڑیاں فیکٹریاں چ بنا ہے ہاتھ کیوں نہیں لان دے کیوں کہ اے قرآن پاک دے نال لگ گئے اے قرآن پاک دے نال لگ گئے پتہ چلے بھی وہ اگر قرآن پاک دے نال لگ جاوے اس دی شان آلہ ہو جاندی ہے اے کیویں ہو سکتا ہے بھی جیڑیاں جالیاں روزہ مصطفیٰ دے لگے نے اگر او گتا جیڑا ساڑے ملک دا قرآن پاک دے نال لگے اس دی شان آلہ ہو سکتی ہے اس نو تو چمے تینو فائدہ دے سکتا ہے اے مننا پوے گا کہ جیڑیاں جالیاں روزہ مصطفیٰ دے نال لگیاں نے اسی انہاں نو نہیں ویکھ دے اساں اے ویکھ دے بھی لگیاں کتے کھڑیاں نے اگر او پتھر فائدہ دے سکتا ہے نہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ چومن لگے نا تو فرمان لگے اے نہ سمجھی بھی میں جنتی پتھر میں تاں چومدا پیا نہیں میں اس وجہ نال پہ چومنا بھی تینوں ساڑے محبوب محمد مصطفیٰ چوم گئے سانو تینوں نبی پاک چوم گئے نے اس وجہ نال میں چومنا جس پتھر نو نبی پاک چوم جان اور ہوئے جنتی پتھر اس نو چومیے تے تیرے گناہ چوس لوے وہ تینوں فائدہ دے سکتا ہے تے پھر یہ مننا پوے گا بھی جیڑیاں جالیاں روزہ مصطفیٰ دے نال لگیاں نے نا اگر انہاں نو ہاتھ لگ جاوے تو بھی فائدہ دے سکدیاں نے وہ جدھر بھی گئے کرم ہی کرتے گئے کسی نے مانگا نہ مانگا وہ جولیاں ہی بھرتے گئے بس سہارا ان کا رہا اور دن ہمارے گزرتے گئے بس سہارا ان کا رہا اور دن ہمارے گزرتے گئے
نہیں نہیں اساں انہاں والا نہیں ویکھنا اساں نسبت ویکھنی ہے بھی جڑی جڑی شے دی نسبت ہو گئی ہے نا سونے دے نال یا اعلیٰ چیز دے نال نسبت ہو گئی ہے وہ شے بھی اعلیٰ ہو گئی ہے وہ چیز بھی اعلیٰ ہو گئی ہے پتہ چلے آپ بھی ساڑیاں جڑیاں شانہ اعلیٰ ہویاں نے اے ساڑے اعمال دی وجہ تو نہیں ہویاں بلکہ نسبت مصطفیٰ دی وجہ تو ہویاں نہیں لیکن افسوس دی یہ گل ہے کہ آج اساں قرآن تو دور ہو گئے اساں قرآن تو دور ہو گئے پہلے وہ غلام سن کے جنہاں نو شانہ ملیاں سینے وچ قرآن پاک کہا سینے وچ محبت مصطفیٰ آج غیران دی یہ چال ہے بھی انہاں نو جدید ٹیکنالوجی دے ذریعے انہاں نو دین تو دور کر دئیے اونا سانو اٹیچ موبائل دیتے ہیں کی کہتا ہے اٹیچ موبائل تے ساڑی جیڑی نوجوان نسل ہے نا رات نو سونسے نے تے ان دی زیارت کرتے انہوں ویکھ دے تے بڑلے سارے تو پہلے اٹھی سے تو اسے دی زیارت کر سے لیکن افسوس کہ اگر صبح سانجرے تو اٹھاؤں میں تے نماز پڑھیں تے سب تو پہلے قرآن دی زیارت کریں سب تو پہلے آدھے ماں باپ دے چہرے دی زیارت کریں ماں باپ نو بیکھیں بھی جنہاں نو بیکھیں حج دا ثواب ہے اس کلام دی زیارت کرنا کہ جس نے تینوں سارا دے رزق دینا ہے جس نے تینوں سارا دن شانہ دینیاں نے تینوں عزت دیتی ہے اس رب دا کلام اس دی تلاوت کرنا لیکن افسوس کا ساں اگر ہے کہ نہیں ساڑی اولاد نیک ہو جاسی اے بھول جاؤ اگر باپ نمازی نہیں ہے نا تو اولاد بھی نمازی نہیں بڑھ سی اگر باپ مسیطے جا سے نا تو باپ نو ویک کے پھر پوتری بھی مسیطے جا سے اگر ماں باپ قرآن دی تلاوت کر سن تے کل تھوڑے بچے جڑے نے وہ تھوڑوں ویک کے تو وہ بھی قرآن پاک دی تلاوت کر سن لیکن اساں دین تو دور ہو گئے قرآن نو چھٹ گئے اساں سمجھے بھی شاید یہ پریشانی دے موقع دے پڑھنا ہے بس اگے پیچھے ضرورت نہیں ہے لیکن یہ ساڑھے واسطے ہدایت دا سرچشمہ ہے کہ جنہاں نے اس نو پڑھیا تے پھر عمل کیتا نا تے رب نے انہاں نو رنگلا چھڑے نے قبلہ بابا جان محمد رحمت اللہ علیہ جنہاں نے پڑھیا نا پھر اور اس تے عمل کیتا کہ اے قرآن نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ تے جیڑا اس نو پڑھے تے عمل کماوے جنہاں سے پڑھیا نا تے قرآن پاک دی تلاوت کی تھی تے پھر عمل کیتے تو مڑ سدھے یہ جنت نو گئے او سدھے یہ جنت نو گئے جنہاں نے قرآن پاک دی تلاوت کی تھی عمل کیتے نے نہیں اساں دور ہو گئے سانو حضرت امام حسین پاک شہید کربلا آپ نے دسے بھی انج قرآن پاک پڑھنا ہے قرآن پاک پڑھیا تے قرآن تے عمل کیتا اور زمانے نے ویکھیا بھی سیر جڑا نا نیزے تے ہے تے پھر بھی قرآن پاک دی تلاوت پہ کرتا ہے سیرے نیزے تے ہوئے تے پھر بھی قرآن پڑھ دے قرآن دی تلاوت کر دے نہیں قرآن انج پڑھو جی میں امام حسین پڑھ کے نہیں علی بابا نبی نانا شرافت ہو تو ایسی ہو سر نیزے پہ سید نے سنایا یوں کلام اللہ پیغمبر بھی ہوئے حیران تلاوت ہو تو ایسی ہو نہیں سانو امام حسین نے دسے اگر قرآن دی تلاوت کرنی ہے عمل کرنا ہے تو انج کرو جی میں امام حسین نے کہی اگر سر نیزے تو ہوئے تو پھر بھی کہ قرآن دی تلاوت کرے ایمانی جذبہ اگر یہ نہیں ہے تو پھر ساڑی حص جڑی نا ختم ہو گئی ہے آج قرآن پاک دی بھی گستاخی کیتی جاندی ہے ساڑھے نبی پاک دے بھی خاکے بنائے جاندے نے اور بھی مقدس جڑے مقامات نے انہاں دی بھی حرمتی کیتی جاندی ہے لیکن اساں دس تو بس نہیں ہوندے کیوں کہ ساڑھے وچ جڑا ایمان والا جذبہ ہے نا وہ قوت کہ انہوں نے کٹ لئی ہے اسے جدید ٹیکنالوجی
اس لئے ذریعے انہوں نے سڑے ایمان کمزور کر دیتے نے کی فرق آ کی وجہ ہے کہ جوڑے پہلے صحابہ کرام ہیں جنہوں نے سڑے نبی پاک دے جلوے ویکھے زیارت کی تھی قرآن پاک نو اپنے سینے نو قرآن پاک دے نال روشن کیتا اور انہوں دے سینے انج منور آئے تے جدو پھر اکھر نکلے نے نا مقابلے وچ 1000 تو زیادہ نے اور ادھے 313 نے لیکن اکھر جدو گئے نے نا پھر مقابلے وچ اللہ رب العالمین نے انہاں 313 نو نہ 1000 تو زیادہ فتح عطا فرمائی ہے اگر تعداد نو ویکھے تے مقابلہ نہیں بڑھتا 1000 تو زیادہ نے یہ 300 ہے تعداد انہاں کو ساز و سامان بھی ہے تیر و تلوار بھی نے گھوڑے بھی نے سارا کچھ ہے انہاں کو لڑن واسطے کوئی شے ہی کوئی نہیں لڑن واسطے کوئی چیز ہی نہیں ہے سرکار دے غلام حضرت عکاشہ رضی اللہ تعالیٰ عنہ تلوار ٹوٹ گئی انہاں دی تلوار ٹوٹ گئی تے عرض کی تھی یا رسول اللہ میں ان کے دے نال لڑاں آپ نے کھجی دا پھڑا دیتا فرمایا اے دے نال لڑ انہوں کھجی دا پھڑا دے تلوار دا کی مقابلہ بڑھتا ہے لیکن او سرکار دے غلام جنہاں نو آپ نے کھجی دا پھڑا دیتا نا وہ آدھے نے میں اس کھجی دے پھڑے نال 9 کافران مارا ہے اس پڑے نالے 9 کافرانو واسلے جہنم کیتا پتا چلے آپ بھی اونا نال اونا نو جڑا ایمان آنا او تیرو تلوار دے نہیں آ اونا نو مان ہا اگر ایمان ہا تے اونا دا مصطفیٰ دے ایمان ہا حفیظ جلندری بولے نے کی فرما دے نہ تیغو تیر پر تکیا نہ خنجر پر نہ بالے پر فقط ان کو بھروسہ تھا ایک کالی کملی والے پر تھے ان کے پاس 2 گھوڑے 6 ضلع اور 8 شمشیریں بدلنے آئے تھے وہ زمانے بھر کی تقدیریں کہ انہاں دا موڑی ایمان نا اس تیر و تلوار تے نہیں آ کیوں انہاں دا ایمان ہاتھ سوڑے مصطفیٰ تے ایمان انہاں دا سینے قرآن دے نال روشن ہے محبت مصطفیٰ دے نال روشن ہے اس وجہ نال انہاں نے قافلہ نہیں ویکھا بھی مقابلے وچ کتنے نے انہاں کو ساز و سامان ہے ساڑھے کو کوئی چیز ہے یا نہیں ہے نہیں جدو پھر گئے نے نا تے آپ نے بھی رب دی بارگاہ عرض کی تھی یا اللہ اگر آج انہاں دی مدد نہ کی تھی نا تے پھر قیامت تک تیرا نا لین والا کوئی نہیں رہنا اللہ رب العالمین نے فرمایا میرے محبوبہ پریشان کیوں ہونے تیری مدد واسطے میں 1000 فرشتے بھیج دینا تیری مدد واسطے مانگے 1000 فرشتے پھر اگر رب نے فرمایا نہیں ہے میرے محبوبہ 3000 فرشتے تعداد اور بتا دیتی پھر اگر رب نے فرمایا میرے محبوبہ 5000 فرشتے کر دیتے کتنے 5000 فرشتے اور پھر یہ جڑو ساز و سامان تو بغیر جدو کہ پھر لڑے اور انہاں دے 70 مارے گئے کتنے 70 اور جڑے 313 انہاں دے 14 صحابہ کرام جڑے شہید ہوئے اور انہاں نو اللہ رب العالمین نے فتح عطا فرمائی اس وجہ نال فتح عطا فرمائی کہ میرے محبوب محمد مصطفیٰ دے نال نے انہاں دے سینے جڑے نے محبت دے نال بھرے ہوئے نے اور ایک غلام حضرت قتادہ رضی اللہ تعالیٰ عنہ آنکھ نکل گئی اور ڈیلا رکھ کے سرکار دی بارگاہ چاہے تو موڑنا نو چاہی دا نا بھی اندر کوئی ہسپتال لگیا کہ آنکھ نکل گئی تو ساٹھ دے ورنہ نہیں لگتا ہے کہ وہ سمجھ دے آئے یہ مقام مصطفیٰ ہے اے شان مصطفیٰ ہے اگر میں سرکار دی بارگاہ جاواں گا تے گل بن جاسی جدو کہ ملک الموت نو تھپڑ مارا نا موسیٰ کلیم اللہ نے تے آنا اوڑ کے باہر جا پیا تے وہ رب دی بارگاہ یا اللہ ایسے پیغمبر کل بھیجے جڑا مرنا ہی نہیں چاہتا اور رب دی قدرت نال دستے قدرت نال رب نے اک ٹھیک کی تھی ٹھیک ہو گئی اور ایتھے بھی ہوئی شان کہ سرکار دے غلام نے جنہ دا نام حضرت قتادہ اور آنکھ دا ڈیلا سرکار دی بارگاہ جلائے نا یا رسول اللہ آنکھ نکل گئی ہے تے آپ نے کہ جدو رکھیا نا تے ہاتھ پھریا گیا او آنکھ دی پتلی جدو چشم خانے میں رکھی ہاتھ پھیریا تے آپ فرما دے نے بھی اس آنکھ وچوں پہلے تو بھی زیادہ نظر آن لگ گیا اس آنکھ وچوں پہلے تو بھی زیادہ نظر آن لگ گیا پتہ آپ کہ انہاں دا اے عقیدہ اور ایمان آپ بھی ساڑھے نبی پاک نو رب نے یہ شان عطا فرمائی ہے بھی زبان جو جڑا کلمہ نکلے رب پورا کر چھڑ دے کون دیتا ہے دینے کو
आला हो हमारा नबी सबसे आला हो हमारा नबी। पता चले आप गुलाम में समझते सन, नबी पाक दे शाना वेखिए सन। और रमज़ान शरीफ का महीना एक ऐसा गुलाम जिस दा फर्जी रोज़ा टूट गया, फर्जी रोज़ा टूट गया, अपनी बीवी के करीब जा बैठा थे हलाक था, या रसूल अल्लाह मैं हलाक हो गया, मैं हलाक हो गया। फरमाया की हुए? या रसूल अल्लाह मैं गलती कर बैठा, रोज़ा टूट गए। आपने फरमाया फिर इसका कफारा है, क्योंकि रोज़े रब देने ते अजर भी रब ने देना है, अजर भी रब ने अता करना है। और रोज़ा टूट जाए तो फिर हुक्म है भी वो गुलाम आज़ाद करे, की करे? इसका जेड़ा अजर है फिदिया जेड़ा इसका गुलाम आज़ाद करे। अगर ताकत ना हो तो फिर 60 रोज़े रखे, अगर ये ताकत ना हो तो फिर 60 मस्कीनां नूं गरीबां नूं खाना खिलावे। जदों ये सरकार ने फरमाया तो अर्ज की या रसूल अल्लाह मैं तो मदीने च सारा तो गरीब हाँ, मैं तो सारा तो गरीब हाँ, गुलाम नहीं आज़ाद कर सकता। तो फरमाया 60 रोज़े। या रसूल अल्लाह ये फर्ज जेड़े रमज़ान शरीफ वाले ने फर्ज रोज़े ये तो रखीदे नहीं तो 60 कितों रख सामने। आपने फरमाया मुड़ जेड़े 60 गरीबां नूं खाना खिला। अर्ज की या रसूल अल्लाह मैं मदीने में सारा तो गरीब मैं ही हाँ, मदीने में सारा तो गरीब मैं ही हाँ। आपने फरमाया बह जा इंतजार कर। जदों बह गया एक खजूरां का टोकरा आया। आपने फरमाया कितने रोज़ा तोड़ने वाला नक्श सौम, रोज़ा तोड़ने वाला कितने? अर्ज की या रसूल अल्लाह मैं हाज़र हाँ। आपने फरमाया करीब आ। जदों आया तो आपने फरमाया एक टोकरा ले जाते गरीबां नूं वंड दे। तो जदों कि टुरा ना थोड़ा जिहा तो मुड़ हट पे। अर्ज की या रसूल अल्लाह अगर मैं घरे ही खा लवां, मैं सारा तो गरीब किन्हां नूं वंडना, किन्हां नूं? गरीबां नूं। तो या रसूल अल्लाह मदीने में सारा तो गरीब मैं ही हाँ। आपने फरमाया जा मुड़ खा ले, तू आप ही खा ले तो तेरा कफारा अदा हो जैसी। तो जदों कि मुड़ टुरे ना उलमा दसते ने तो तुम सुनते रहते हैं ना भी रमज़ान शरीफ रब का मेहमान महीना तो रोज़े रख सैं तो अजर रब ने देना है, रोज़े भी रब दे अजर भी रब आप अता कर सी। तो मुड़ चाहिए ना भी आप मुड़ मशवरा कर लेना, आखे ना भी मैं रब को पुछ लवां भी रब का मेहमान महीना अजर भी रब ने देना है तो माफ़ी भी रब ही दे सी, या मैं जबरील नाल मशवरा कर लवां? नहीं नहीं, आपने फरमाया भी जा तू घरे ही खा ले तो तेरा कफारा अदा हो जासी। लेकिन वो गुलाम के जदों टुरे ना तो इंज आखन लगे भी इंज लगता है भी दर जेड़ा खुदा दा है ना उहियो दर मुस्तफा दा है, और जेड़ा मुस्तफा दा दर उहियो खुदा दा दर है। चाहे तो खताओं को वो हुस्ने अमल लिख दे, अपना है हिसाब उनका, अपनी है किताब उनकी। नहीं नहीं, ये इंज लगता है भी जेड़ा के दर रब दा है ना उहियो दर के मुस्तफा दा है, जेड़ा के मुस्तफा दा दर उहियो के रब दा दर है। नहीं नहीं, मुड़ अगर अजर रब ने देना है तो मुड़ इवें चाहिए ना भी मैं रब को पूछा जा, रब को पूछना मैं या मैं मशवरा करना भी की करना चाहिए। नहीं नहीं, आपने फरमाया मेरे गुलामा जा घर खा ले तो तेरा कफारा अदा हो जासी। पता चले आप ही जुबान मुस्तफा विचों जेड़ा कलमा निकल जाता रब पूरा कर छड़ता है। तेरे मुँह से जो निकली वो बात हो के रही, तेरे मुँह से जो निकली वो बात हो के रही। घर जो शब को कहा रात तो रात हो के। पता चले आप उन्होंने गुलामां दा ये अकीदा और ईमान आ भी साढ़े नबी की जुबान चो जेड़ा कलमा निकल जाए रब पूरा कर देंदा है। लेकिन अज दे मुसलमान भी गल समझ नहीं आई, आते नहीं नहीं शिरक है, की आते ने शिरक है, जालियां दे हाथ नेड़े नहीं नहीं शिरक है, शिरक हाजी अल्लाह चलो चलो अगर निकलो ये हाथ नहीं लावना शिरक हो जासी।
وہ پہلے تو مڑ جڑ کئی ہے بیلی جڑے ناواں دے بھی جڑے درباراں لینا یہ نفع نقصان نہیں دے سکتے، کسی دا فائدہ نہیں کر سکتے۔ انہیں کہہ جا فرقہ بھی ہے وہ آندے نے بھی نبی بھی کسی نو فائدہ نہیں دے سکتے، معاذ اللہ نبی بھی کسی نو نفع نقصان ہے نہ کوئی فائدہ دے سکتے نے تے نہ کسی دا نقصان کر سکتے نے، بھی چلے گئے دنیا تو وصال ہو گیا۔ لیکن یہ ایک گل انہاں تے تو پوچھن والی ہے بھی مڑ سانو کاغذ تے لکھ تے دیو چاہنا بھی میں آخری نبی نہیں مننا۔ جیڑا کوئی میں گل کرے نا تو انہوں آکھن والا ہے بھی کتاب ہے تے لکھ تے دے چاہ کاغذ تے، مڑ لکھ تے نہیں دے ڈردے نے بھی لکھیا جانا تے مڑ جہنم واجب ہو جاسی، جہنم واجب ہو جاسی۔ پتہ چلے آپ جیڑا کلمہ ایتے ہی فرق جیڑا پتہ ایتے بھی لگتا ہے بھی جس نے محبوب دا نام لیا نا اوتے ہی فرق واضح ہو گئے، جس نے اگر نام لیا او دے جنت واجب ہو گئی ہے اور جس نے انکار کیتا اس دے جہنم واجب ہو گئی ہے، اس دے جہنم واجب ہو گئی ہے۔ پتہ چلے آپ بھی انج آکھنا بھی نہیں نبی نفع تے نقصان نہیں دے سکتے تو مڑ لکھ دے ہو چاہنا نفع تے نقصان نہیں دے سکتے، کمال علی گل ہے۔ یہ ساریاں شانہ مصطفیٰ دیا نے، ساریاں شانہ مصطفیٰ دیا نے۔ وہ صحابی بڑے تھے ہمیں بڑھ گئے تھے، نبی جو فائدہ نہیں دے سکتا وہ بڑے جوش نال نعرے لاندے نے شان صحابہ، کیا دے نے شان صحابہ، تے صحابہ دی بڑی شان بڑی فضیلت بیان کر دے نے، تے وہ سمجھ دے نے بھی شاید صحابہ نو شان ملی تے عملہ دی وجہ نال ملی، صحابہ نو شان ہے عملہ دی وجہ نال نہیں، یہ صحابہ نو جیڑی شان ملی ہے اے عمل دی وجہ نال نہیں ملی ہے، شان ملی ہے تے زیارت مصطفیٰ دی وجہ نال ملی ہے۔ وہ صحابی بڑے نے اے جے بھی ہے نام بھی جنہوں نے عمل کرن دا موقع ہی نہیں ملیا، کلمہ پڑھے آواز جہاد وچ شامل ہوئے شہید ہو گئے، موقع ہی نہیں ملیا نماز پڑھن دا، وہ بھی صحابی ہے۔ کائنات دے اگر سارے ولی مل جان اس دے برابر شان دے برابر نہیں ہو سکتے۔ پتہ چلے آپ یہ جڑی شان ہے یہ شان عملہ دی وجہ نال نہیں ہے، یہ شان ہے تے زیارت مصطفیٰ دی وجہ نال ہے۔ صحابہ وہ صحابہ ہیں جن کی ہر صبح عید ہوتی تھی، خدا کا قرب ہوتا تھا، نبی کی دید ہوتی تھی۔ پتہ چلیا کہ جڑی شان ملیے عمل دی وجہ نال نہیں ملیے بلکہ شان ملیے تے زیارت مصطفیٰ دی وجہ نال ملیے، شانہ مصطفیٰ دی زیارت دی وجہ نال ملیاں نے، اے مقام اے مرتبے ملے نے تے سرکار دی نسبت دی وجہ نال ملے نے۔ اور بس ٹائم ہو گیا، میں آخری گل کہ اے جڑا رمضان شریف ہے اندے وچ ساڑھے نبی پاک نے ایک دعا بھی کیتی ہے، ساڑھے نبی پاک نے ایک دعا بھی کیتی ہے بھی جبریل امین آپ دعا پہ کر دے تے ساڑھے نبی پاک آپ ممبر دے زینے تے قدم پہ رکھ دے سیڑھی تے 3 باری آمین آکھا رہا تھا۔ صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ کوئی حکم آیا رب دا ایویں ایسا بھی کرنا ہے؟ فرمایا نہیں حکم نہیں آیا، تے پھر تسا آمین کیوں آکھیا؟ آپ نے فرمایا بھی میں جدوں کہ قدم رکھے نا تے جبریل امین دعا پہ کر دے تے مینوں ڈاڈی پسند آئیاں، دعاواں مینوں ڈاڈیاں پسند آئیاں تے میں آمین آکھیا۔ کیڑیاں دعاواں نے؟ ایک یہ دعا ہے کہ جیڑا بندہ رمضان شریف دا مہینہ پاوے، جیڑا بندہ رمضان شریف دا مہینہ پاوے تے مڑ بخشش نہ کروا سکے نا وہ شخص ہلاک ہو جاوے۔ آپ نے فرمایا آمین۔ آپ نے رمضان شریف دا مہینہ آندا ہے کہ نہیں آندا؟ دوسرا کہ جس دے سامنے نبی پاک دا نام لیا جاوے، جس دے سامنے نبی پاک دا نام لیا جاوے اور او درود پاک نہ پڑھے، وہ درود نہ پڑھے تو وہ بھی شخص ہلاک ہوئے۔ آپ نے فرمایا آمین۔ اور تیسری دعا کہ جیڑا شخص اپنے ماں باپ دا بڑھاپا پاوے، اپنے بھی ہیں ماں پیو، ماں تو زمین چوگرے ہوئے انہیں ماں پیو تو ہیں نا، تو بڑھاپا بھی آندا ہے تے ہر ایک ویکھدا ہے بڑھاپا، لیکن یہ کدے اساں یہ سوچا ہی نہیں بھی یہ ماں باپ دی خدمت کرنے والا بھی کوئی عمل ہے۔ یہ وہ عمل ہے جس نے نبی پاک فخر کیتا
آپ نے فرمایا کوئی جانتا ہے اما حلیمہ دا گھر؟ ایک غلام کھڑو، جی جی میں جاندا۔ آپ نے انتظام کیتا سواریاں دا، فرمایا کوئی لیا سکتے انہوں نے؟ جی جی لیا سکنے۔ جدوں کہ انہوں نے لے کے آئے نا تے آپ پتہ چلیا بھی آ گئے نا، آپ باہر گئے دور جا کے استقبال کیتا۔ جدوں کہ ضعیف ہو گئی ہیں سہارے نال صحابہ کرام نے پکڑا ہویا، آپ نے فرمایا بھی چھڑ دیو تے قریب گئے تے آپ نے فرمایا میرے کہ اما میرے کندھیاں تے ہاتھ رکھ تے عرض کیتی نہیں یا رسول اللہ میں ہاتھ نہیں رکھ سکتی، شانہ نبوت ہے، باویں میں ماں دا درجہ رکھنیاں لیکن مقام نبوت ہے نا، تو میں کلمہ پڑھے تھوڑی غلام ہاں۔ آپ نے فرمایا اے ماں تو جان دی ہے میں قیامت والے دن ایک لین بڑسی کہ او جنہاں نے بڑھاپے وچ اپنے ماں باپ دا بوجھ اٹھایا ہو سی، تے میں جانا بھی جدو لین بنے نا تو اس لین وچ میں محمد دا نام بھی آ جاوے۔ بڑھاپے وچ اپنے ماں باپ دا بوجھ اٹھایا ہو سی، تے تھوڑے ماں پیو ہن نا تے تھانوں بھی بڑھاپا بھی ویکھدے نے تے خوش نصیب نے بھی جڑے انہاں دی خدمت کردے نے، انہاں دا بوجھ اٹھاویں۔ اس گل تے ساڈے نبی پاک فخر کیتا ہے تے سانوں بھی چاہیے بھی ماں باپ دی خدمت کرنی چاہیے۔ اور جڑے تس احباب سارے حاضر نے تے میں دعا کرنا کہ اللہ رب العالمین سب دا آنا اپنی بارگاہ قبول و منظور فرماوے۔ اور رمضان شریف دا مہینہ ہے، چند دن ہن تے اے عمل کرو۔ رمضان شریف ایدا مہینہ ساڑھے واسطے خوش نصیبی ہے کہ رب نے سانو زندگی وچ پھر عطا کیتا، روزے رکھیے، قرآن پاک دی تلاوت کریے۔ اللہ رب العالمین سانو صحیح معنی وچ دین تے عمل کرنے توفیق عطا فرماوے، صحیح معنی میں سرکار دی محبت عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔